ساری زندگی میرے در تے آ کے سر جھکایا ہی کوئی نہیں. اوتھے پھر او پڑھ رہے ہوندے نے جنازہ سمم بکمن جنہوں نے پتہ ہی کوئی نہیں کہنا کی تے کی پڑھنی. میں چٹیاں داڑیاں والے بزرگ نماز جنازہ دی دعا تک نہیں آندی اور او جاندے نے آندی بھی ہے کہ وہ پڑھنے اس واسطے جاندے بھی منہ بخا یہ علامہ لا یہ نمازی بن نمازی. اللہ اکبر. حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا میرے مسلمان بھائیو. نمازی بن جو نمازی. اللہ دے قرآن دے دو مقام میں توڑے سامنے رکھے, تیسرا میں اینڈ تے جا کے توڑے سامنے رکھنا ہے. آؤ ہن ذرا حدیث پاک تے غور کریا جے. بے نماز بندہ پتہ ہے کون ہے بے نماز بندہ؟ صحیح البخاری ہم روایت آندی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی بیان کر دے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا منافق بندہ ہے منافق بندہ اس بندے تے دو نمازاں بڑیاں بھاری ہوندیاں نے مشکل ہوندیاں نے. ایک نماز فجر والی ایک نماز عشاء والی یہ دے تے بڑیاں بھاری ہوندیاں نے بڑیاں بھاری. عشاء ویلے بھی نہیں آندا مسجد اندر تے فجر ویلے بھی نہیں آندا مسجد دے اندر. اللہ اکبر. حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا انہاں نمازاں دی پابندی کریا کر. اے نمازاں دی غفلت تینوں منافق بنا چھڈے گی. مومن بن مومن مسلمان بن. اور فرمایا اگر انہاں لوگاں نوں پتہ لگ جائے نا کہ فجر تے عشاء دی نماز دا اجر کتنا زیادہ ہے انہاں کو ٹریا نہ جائے اپنے پیٹ دے بل چل کے مسجد اندر آ جان. اے جان دے ہی نہیں نماز دی قدر و قیمت نو. اور نبی پاک علیہ السلام فرماتے نے میرا دل کردا ہے کہ جدوں مسجد اندر اذان ہو جائے نا تے نماز دا وقت ہو جائے تے میرا دل کردا ہے میں اپنے ایک صحابی نو مصلی تے کھڑا کراں تے اونوں کہاں نماز پڑھا تے میں آپ مدینے دے بازار دے چکر لاواں. کادے لئی سونیا؟ فرمایا جنہاں گھراں دے اندر مرد موجود ہون نماز دا ٹائم تے مسجد اندر نہیں آئے. فرمایا دل کردا اے ایسے گھراں نوں اگ لا کے راکھ بنا دیاں. اگ لا کے پتہ ہے کیڑا نبی کہہ رہا ہے وما ارسلناک الا رحمت للعالمین. جڑا رحمت والا نبی ہے اوے او نبی کہہ رہا ہے جس نبی دے دندان شہید کیتے گئے میدان احد اندر اپنی امت نوں بد دعا نہیں دیتی. او نبی کہہ رہا ہے جنوں طیف دی بستی اندر پتھر مار مار کے لولوان کیتا گیا میرے نبی امت نوں بد دعا نہیں دیتی. میرے نبی کہہ رہے ہیں جنہاں نوں سجدے دی حالت اندر مشرکین مکہ میرے نبی دی کمر تے اوجری رکھ کے میرے نبی نوں پریشان کیتا ہے میرے نبی انہاں نوں بد دعا نہیں دیتی. پر آج میرے نبی کہہ رہے ہیں میرا دل کردا ہے میں اگ لا کے ساڑ دیاں انہاں گھراں نوں جنہاں گھراں دے اندر لوگ موجود نے تے مسجد نماز پڑھن واسطے نہیں آئے. پھر مینوں خیال آندا ہے گھراں اندر معذور بھی ہوندے نے بچے بھی ہوندے نے عورتاں بھی ہوندیاں نے. اللہ اکبر. اس حدیث تو دو گلاں ساڈے سامنے آ رہیاں نے. پہلی گل تے اے وے کہ جڑے مرد حضرات نے مرد حضرات انہاں نماز مسجد وچ آ کے پڑھنی چاہیے تے جماعت دے نال پڑھنی چاہیے. اللہ دا قرآن بھی کہندا ہے واقیموا الصلاۃ وآتوا الزکات وارکعوا مع الراکعین. لوگو نماز نو قائم کرو زکات ادا کرو اور نماز پڑھو رکوع کرنے والے دے نال رکوع کرو یعنی جماعت نال مسجد اندر آ کے نماز پڑھنی ہے. اللہ اکبر. مگر اگر کوئی شرعی مجبوری بن جاتے پھر پڑھ سکتے ہو گھر اندر. مگر اللہ تعالی نے مرداں دے اوتے نماز فرض اللہ دے گھر وچ کیتی ہے مسجد وچ آ کے پڑھنی ہے. حضور فرماتے نے میرا دل کردا ہے انہاں گھراں نوں اگ لا کے ساڑ دیاں. پتہ لگا حضرات محترم بے نماز بندہ منافق ہے اور بے نماز بندے نال میرے نبی نفرت کردے سن. تاں ہی تے فرمایا دل کردا ہے اگ لا کے ساڑ دے. اگر سچی پوچھو تے گھراں وچ اگ بھی لگی ہوئی ہے. اسی نماز نہیں نہ پڑھدے اگاں لگیاں تسی کہو جی کتھے لگی ہے ساڈے گھر اگ. جڑا بیٹا تیرا گریبان پھڑدا ہے تیرا پتر سکا ہے اگ نہیں لگی. تیری بیٹی تیری عزت دی کوئی پاسداری نہیں کر دی آگ ہی لگی ہے. تیری بیوی تیرے نال بدتمیزی نال پیش آندی ہے آگ لگی ہے تیرے گھر وچ. تیرے بچے تیرے نافرمان نے تیری بیوی تیری نافرمان ہے آگ لگی ہے بھائی. گھر دے اندر تیری پوری نہیں پی پیندی دو وقت دا کھانا پورا نہیں پی ہوندا تو سوچ تے صحیح آگ لگی ہے تیرے گھر اندر. نماز پڑھ نماز تیری آگ بجھ جائے گی تیرے گھر.
اللہ اکبر حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا پتہ لگا ہے حدیث مبارکہ تو جڑا بندہ بے نماز بے نماز او بندہ مسلمان نہیں بلکہ منافق آدمی ہے اللہ اکبر او جڑا دو نمازاں چھڑدا ہے تین پڑھدا ہے دو چھڑ دیندا دو پڑھدا ہے تین چھڑ دیندا منافق آدمی تے منافق آدمی دا ٹھکانہ جہنم دا سب تو نچلا گڑا ہے منافق بندے دا ٹھکانہ حضرات محترم دوسری حدیث سن لو نا نبی پاک علیہ السلام فرماندے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ اللہ اکبر صحیح مسلم دی حدیث دیگر حدیث دیاں کتاباں اندر حضرت جابر رضی اللہ تعالی حدیث دے راوی نے آپ فرماندے نبی پاک نے فرمایا اللہ دے بندے یعنی مسلمان تے کافر دے درمیان نماز فرق کر دی ہے نماز کفر تے جناب اسلام دے درمیان نماز ایک فرق ہے ایک دیوار ہے جڑا نماز پڑھدا ہے او مسلمان ہے جڑا نہیں پڑھدا او کافر ہے ہمیں مسلمان دے گھر جمع ہے او کافر ہے ہمیں مسلمان دا بھائی ہے او کافر ہے ہمیں مسلمان دی بیوی ہے او کافر ہے میں نہیں کہندا میرے نبی دا فرمان کہندا ہے اور اس نبی دا فرمان کہندا ہے جدے بارے اللہ فرماندے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى جڑا نبی اپنی مرضی نال بولدا ہی نہیں اپنی مرضی نال نہیں بولدا اللہ دی مرضی نال بولدا ہے مسلمان بھائیو تیرے چار بچے نہ میرے ویرا دو نماز پڑھ دے نے دو نہیں پڑھ دے دو مسلمان نے تے دو کافر پالی جانا ہے تیریاں چار بیٹیاں نے دو نماز پڑھ دیاں نے تے دو بالکل نہیں پڑھ دیاں اللہ اکبر دو مسلمان نے تے دو کافران دی پرورش پیا کرنا ہے تو نماز پڑھنا ہے تیری بیوی نماز نہیں پڑھ دی اور تیرے گھر دے اندر کافرہ پڑھ دی پئی ہے کہ جدے ہاتھ دیاں روٹیاں کھانا ہے وہ کافرہ عورت ہے کیونکہ میرے نبی دا فرمان کہہ رہے ہیں بین العبد و بین الکفر ترک الصلاۃ نماز فرق پہ کر دیے مسلمان تے کافر دے درمیان لہذا مسلمان بھائیو اپنے بچیاں نو نماز والے پاسے لاؤ اپنیاں بیٹیاں نو نماز والے پاسے لاؤ خود تے آندے ہو نماز پڑھن انہاں نو پوچھ دے ہی کوئی نہیں ایسا نہ ہوئے تیریاں نمازاں اللہ اکبر رتی والی ٹوکری چ ردی کوڑے والے ٹوکری چ سٹ دتیاں جان تیرے بچیاں دیاں بے فرمانیاں دی وجہ کر کے تیرے بچیاں دے بے نماز ہون دی وجہ کر کے اور فرمایا 7 سال دا بچہ ہو جائے انہوں سختی نال نماز پڑھایا کرو سختی دے نال اگر 10 سال دا ہو جائے تے نماز نہ پڑھے ان دے برتن لیدہ کر چھڑو ان دا بستر لیدہ کر چھڑو کیونکہ جڑے پڑھ دے نے وہ مسلمان نے نہیں پڑھ دے کافر ہو گیا ہے مگر یہ مسئلہ کون سمجھائے یہ تے عمل کون کرے اور نماز نہ پڑھنے والا بندہ کافر ہو جاندہ ہے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دین دے احکامات دے وچوں کسی اور چیز نو کفر نہیں سے سمجھ دے جنہ نماز دے تارک نو سمجھ دے سانو پتہ ہی کوئی نہیں نماز دی کیڑی گل ہے نماز دی اہمیت ہی کوئی نہیں اللہ اکبر حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا اور ایک حدیث اور سماعت میں 3 حدیثاں سنانی ہیں سوالے نال تیسری حدیث سماعت فرماؤ نبی